شان علی رضی اللہ تعالی عنہ اس قدر وسیع اور اس قدر طوالت دے اندر جان والا عنوان ہے کہ ایدے واسطے زندگی نہیں زندگیاں چاہیے نے۔ تسی شان حضرت علی رضی اللہ تعالی عنہما دی شان اور آپ دے مقام و مرتبے دا اندازہ اس چیز تو لاؤ کہ جس وقت صحابہ کرام علیہم الرضوان اور آپ صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ دے اندر منتقل ہوئے اور آپ مہاجرین اور انصار دوانو آپس دے اندر بھائی بھائی اور اخوت اور آپس دے اندر ایک دوسرے دا بھائی بنا رہے سن تے حضرت علی رضی اللہ تعالی عنہما آپ روندے ہوئے سامنے آئے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ہر مہاجر نو ہر انصار دا بھائی بنا دیتا لیکن مینوں ہلے تک کسی دا نہیں بنایا۔ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ واہ شان علی تو قربان جائیے، میرے نبی نے سینے نہ لا کے فرمایا علی رون دی ضرورت نہیں، انت اخی فی الدنیا والآخرہ، اے مہاجر اور انصار نو میں آپس دے اندر بھائی بھائی بنا دیتا لیکن یاد رکھ تو دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی میں محمد دا بھائی ہیں۔ اس محمد دے بھائی آسان الفاظ دے اندر کہہ لئیے انہاں دی شان دا کی کہنا، مقام و مرتبے دا کی کہنا، بلندی دا کی کہنا اور انہاں دی شان دا کی کہنا جنہاں نو میرے نبی دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی فرمان کہ لوگو اے دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی میں محمد دا بھائی، اس نبی دے بھائی دا کی کہنا کی شان بیان کریے اس نبی دے بھائی دی۔ باہر کیف صرف دو تین گلاں پیش کر کے اپنی گل نو ختم کراں گا کیونکہ جمعۃ المبارک دی نشست بہت چھوٹی ہوندی ہے۔ سامعین محترم، جس وقت مسلمان مدینہ المنورہ دے اندر منتقل ہوئے اور اسلام اور کفر دے درمیان لڑی جان والی پہلی جنگ عظیم جنوں جنگ بدر دے نام تو یاد کیتا جاندا ہے، اے مدینہ المنورہ دے اندر وادی بدر دے اندر لڑی گئی۔ چونکہ مسلمانہ دا حالے اس قدر اسلام نہیں سی پھیلیا، مسلمانہ دی ابتدا سی اور آغاز سی اور کفر اپنے عروج تے سی، مقابلہ بندہ نہیں سی، لیکن اللہ نے فرمایا محبوبہ اپنے جانثاراں نو لے کے میدان دے اندر آؤ، کیونکہ ہن تک بڑے آرام نال اسلام دی دعوت پیش فرمائیے لیکن ہن ذرا تلوار بھی اٹھاؤ تاکہ ایک کتے کافر اے نہ سمجھ لین کہ اسلام دے اندر تے سختی ہے ہی کوئی نہیں، پتہ چل جائے دنیا نو کہ اگر اسلام دے اندر تبلیغ نرمی نال ہے تو پھر تلوار نال بھی ہے۔ باہر کیف جنگ بدر ایک الگ عنوان، میں اے دے اندر صرف موتی دینا چاہنا اور شان علی دے حوالے نال گل کرنا چاہنا کہ جس وقت مسلمان میدان بدر دے اندر پہنچ گئے نا تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہما حضور صلی اللہ علیہ وسلم دے چچا جان انہاں نے کافران دے ایک فرد جیدہ نام اسود بن عبد الاسد مخزومی انہوں اس دنیا تو جہنم واصل فرمایا۔ اس گل دی خبر جس وقت کافران نو پہنچی تے کافران دے سردار عتبہ بن ربیعہ اے چونکہ لشکر کفار دا سردار سی، اینو بڑا غصہ آیا کہ ہیں مسلمانہ نے ساڑے آدمی نو دنیا تو ختم کر دیتا، اینا بڑے جلال دے اندر آ گیا اور اپنے بھائی شیبہ بن ربیعہ اور اے عتبہ ایک اپنے بیٹے ولید بن عتبہ نو نال لے کے مشورہ کرن لگے کہ کیوں نہ اسی مسلمانہ کولوں اپنے اس
دا بدلہ لئیے کہ مسلمانہ نے کیوں فرد نو ماریا، تے اے نا مشورہ کر کے میدان دے اندر اتر آئے، اور میدان دے اندر آ کے بڑے گستاخانہ الفاظ دے اندر میرے نبی نو پکاریا، کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، اج ساڈے مقابلے دے اندر اونا لوگاں نو اتارو جیڑے ساڈے نال مقابلہ کرن دی ہمت اور سکت رکھ دینے، طاقت رکھ دینے۔ جس ویلے کافران نے الفاظ دا آواز بلند کیتا تے مولا علی اور حیدر کرار رضی اللہ تعالی عنہ دے کنہ دے اندر اے الفاظ گئے، تے پھر گستاخی نبی دی ہوئے، وجود حیدر کرار دا ہوئے، ہاتھ دے اندر ذوالفقار حیدری ہوئے، تے پھر ایک گل گوارا نہیں کر دی کہ علی دی موجودگی دے اندر کوئی نبی دی گستاخی کرے تے علی گوارا کرے۔ حضرت علی کو ایک گل گوارا نہیں ہوئی، آپ کھڑے ہو گئے، یا رسول اللہ اجازت عطا فرماؤ اسیں انہاں بدبختاں دا سر قلم کر کے انہاں نو جہنم واصل کریے۔ لہٰذا اس نتیجے دے اندر حضرت علی اور حضرت امیر حمزہ اور حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہم انہاں تیناں کافراں دا مقابلہ کیتا اور میدان دے اندر اترے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ عتبہ بن ربیعہ دے مقابلے دے اندر آئے، اور حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ اے شیبہ بن ربیعہ دے مقابلے دے اندر آئے، اور مولا کائنات حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ اے ولید بن عتبہ دے مقابلے دے اندر آئے۔ حضرت امیر حمزہ نے عتبہ نو دنیا تو جہنم واصل فرمایا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ولید بن عتبہ نو جہنم واصل فرمایا، اور حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ اس شیبہ بن ربیعہ دے وار نال آپ دے جسم اطہر تے زخم آیا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اس بدبخت شیبہ بن ربیعہ تے جبٹ کے حملہ کیتا، اور ایک ہی وار دے اندر انہوں دنیا تو ختم فرما دیتا۔ اور کافرانوں اس قدر انہوں نے وقت ہی نہیں دیتا کہ وہ مسلمانہ دا مقابلہ کرن، اور ایک گل ساڑھے سامنے اس چیز کا ثبوت پیش کر دیئے کہ صحابہ کرام موجود ہون، انہاں دی موجودگی دے اندر گستاخی رسول اور ناموس رسالت حملہ ہوئے، تے صحابہ نے جٹ حملہ کر کے اس چیز نو بیان فرما دیتا اپنی عملی حرکاتوں کہ لوگوں ساڑھے سامنے اگر نبی دی عزت اور ناموس دا مسئلہ آئے تے اسی سمجھوتا نہیں کر دے، تو خیال کرنا تسی بھی اپنیاں زندگیاں دے اندر کہ تواڈی زندگی دے اندر ناموس رسالت حملہ ہوئے تے تسی تماشا نہ ویکھنا۔ اے حضرت علی نے اپنے عملی حرکات تو سانو اے سبق دیتا کہ ویکھ لو اج میں علی دی موجودگی دے اندر کافران نے نبی دی گستاخی اور بے ادبی کیتی تے علی نے گوارا نہیں کیتا، تو تسی بھی خیال کرنا کہ تواڈی زندگی دے اندر نبی دی ناموس دا مسئلہ آئے تے تسی بھی بند کمرے دے اندر بیٹھ کے تماشا نہ ویکھنا۔ اے حضرت علی نے سانو سبق دیتا۔ عزیزان من، اے وقت جنگ بدر دے اندروں مولا کائنات حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے گویا اپنی بہادری اور دلیری دی ایسی داستان رقم فرمائی کہ رندی دنیا تک حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ذوالفقار حیدری اور آپ کی قوت بازی نو تاریخ دے اندر سنہری حروف نہ لکھیا جائے گا۔ اس تو اگے آؤ ذرا جنگ احد دے اندر جس وقت مسلمان دونوں پاسیوں لشکر کفار دے اندر آ گئے اور کافرہ نے مسلمانہ دا گھیراؤ کر لیا، محاصرہ کر لیا، تے ایک غلط خبر اور کسی نے جھوٹی خبر پھیلا دیتی کہ نعوذ باللہ مسلمانہ دے نبی دنیا تو چلے گئے نے، شہید کر دیتا گیا ہے۔ بڑے بڑے صحابہ حیران و پریشان ہو گئے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کسی نے حملہ کیتا۔ باہر کیف حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جس وقت گل سنی آپ جلال دے اندر آ گئے۔
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تلاش دے اندر نکلے تے حضور صلی اللہ علیہ وسلم نو نہ پایا تے آپ نے اپنی ذوالفقار حیدری نو ہوا دے اندر لہرایا اور کافراں دے جھرمٹ دے اندر گھسے اور کئی سو کافراں نو آپ نے دنیا تو جہنم واصل فرما کے نبی علیہ السلام دے قدمہ دے اندر جا کے کلے کھڑے ہو کے نبی پاک دی حفاظت فرمائی اور کسے ایک کافر نو بھی نبی پاک علیہ السلام دے قریب نہیں آن دیتا، بلکہ تاریخ دیاں کتاباں دے اندر اور سیرت دیاں کتاباں دے اندر مؤرخین اور مفسرین نے اتھوں تک لکھیا حضور صلی اللہ علیہ وسلم جس وقت کافراں دے گھیراؤ دے اندر آ گئے نا تے حضرت علی اپنی تلوار لے کے گئے تے حضرت علی نے میرے آقا نو ویکھ لیا کس جگہ تے نے تے حضرت علی نے جا کے چاروں طرفوں کلے کھڑے ہو کے نبی پاک علیہ السلام دی حفاظت فرمائی۔ کس طرح ایک گروہ کافراں دا آیا تلوار لے کے نبی علیہ السلام دے حملہ کرن دی نیت دے نال، میرے نبی نے حضرت علی نو فرمایا علی انہاں دا مقابلہ کرو۔ معلوم ہویا علی دے اندر طاقت ہے سی تے نبی نے فرمایا نا مقابلہ کرو، اگر طاقت ہی نہ ہوندی تے نبی حضرت علی نو کیوں اگے فرماندے، اور طاقت کیوں نہ ہوندی جنہاں نے تربیتی گھرانہ مصطفیٰ دے اندر لئی ہوئے، جنہاں نے تربیت ہی بچپن دے اندر ہی نبی علیہ السلام دے کولوں لئی ہوئے، کس طرح ممکن ہے کہ اس صحابی رسول کو طاقت نہ ہوئے؟ سوال پیدا نہیں ہوندا۔ لہٰذا میرے نبی نے حضرت علی نو فرمایا علی انہاں دا مقابلہ فرماؤ۔ عزیزان من حضرت علی مقابلے واسطے اگے آندے نے، جس ویلے آپ اگے آئے کافراں تے وار کیتے نے، کئی کافراں نو آپ نے جہنم واصل فرمایا ہے۔ عزیزان من کچھ وقت گزریا کافراں دا دوسرا گروہ آ گیا، آ کے میرے نبی علیہ السلام تے حملہ کرنا شروع کیتا۔ میرے نبی نے فرمایا علی جس طرح تسی پہلے گروہ دا مقابلہ فرمایا ہے، جلدی کرو اس کافراں دے گروہ دا بھی مقابلہ فرماؤ نا۔ عزیزان من میرے نبی دے پروردہ صحابی، ہاں خاندان نبوت دے نال تعلق رکھن والے صحابی، نبی دے داماد صحابی، فاطمہ بطول دے سر دے تاج صحابی، حسن و حسین دے بابا صحابی، مولا کائنات حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ، آپ اپنی تلوار ذوالفقار حیدری نو ہوا دے اندر لہرا رہے نے تے کافراں دے مقابلے دے اندر آئے نے۔ او کافرو تسی کس ذات تے حملہ کرن دی نیت لے کے آئے ہو؟ تسی اس ذات تک نہیں پہنچ سکدے، تسی اتھوں تک پہنچن واسطے پہلے علی ذوالفقار حیدری دی تلوار والے دا مقابلہ کرنا پئے گا، پھر تسی نبی آخر الزمان تک پہنچو گے۔ عزیزان من کافراں نے وار شروع کیتے، جناب حیدر کرار نے ذوالفقار حیدری دے نال مقابلہ فرمایا، کافراں نو جہنم واصل فرمایا۔ اس قدر میرے عزیزان من میری ملت دے نوجوانوں توجہ کرو، میں شان علی دا کیڑا رنگ پیش کراں، میں شان علی دا کیڑا نقشہ پیش کراں۔ ادھر مسلمانہ دے صحابی، مسلمانہ دے چوتھے خلیفہ، نبی دے داماد صحابی، فاطمہ بطول دے سر دے تاج صحابی، حسن و حسین دے بابا جناب علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہما، آپ نے تنے تنہا کافران دے گروہ دا مقابلہ فرمایا۔ عزیزان من نبی علیہ السلام اس منظر نو ویکھ رہے نے، آپ نے کی فرمایا؟ فرمایا علی میں کی بیان کراں؟ میرے نبی نے فرمایا علی ہنے جبریل میرے کول پیا آیا ہے، میرے کول جبریل آ کے مینوں پیغام پیا دیندا ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابی حضرت علی نو فرما دیو
کہ جبریل فرما رہے آئے انہو منی وانا منہ، سونیا اپنے صحابی علی نو فرما دیو کہ میں جبریل علی چھواں تے علی میرے چھوئے۔ عزیزان من میں کیڑا رنگ پیش کراں، جبریل فرما رہے نے سونیا اپنے نبی نو فرما رہے نے اپنے صحابی نو فرما دیو، ہاں اپنے صحابی نو فرما دیو کہ میں جبریل فرشتیاں دا سردار پیا فرمانا وا، علی دی بہادری ویکھ کے پیا فرمانا وا، میں علی دی دلیری پیا ویکھ کے فرمانا وا کہ میں علی چواں علی میرے چوئے۔ مینوں روایت بھی یاد پئی ہوندی ہے، میرے نبی نے فرمایا علی دے بیٹے نو فرمایا، فاطمہ دے لال نو فرمایا حسین منی وانا من الحسین، کہ حسین میں تیرے چواں تو میرے چوئے۔ ادھر نبی دی زبان حسین نو بشارتاں پئی دیندی ہے، ادھر جبریل دی زبان علی نو بشارتاں پئی دیندی ہے۔ معلوم ہویا علی دے بیٹے نو نبیاں دے امام بشارت پہ دیندے نے تے علی نو فرشتیاں دے امام پہ بشارت دیندے نے۔ میں کی شان بیان کرا جناب علی دی، عزیزان من جس ویلے حضرت علی دے بارے اے جملے میرے نبی نے جبریل دی زبان دے اندروں سنے، میرے نبی دی زبان نبوت بھی جوش دے اندر آ گئی۔ فرماندے نے جبریل تو علی چوئے علی تیرے چوئے تے میں محمد دا بھی سن لو وانا منکما، میں تواڈے دعا چواں۔ کیڑا رنگ پیش کراں عزیزان من میں حضرت علی دا کہ جبریل فرما رہے نے میں علی چواں تے علی میرے چوئے، میرے نبی فرما رہے نے میں جبریل چویاں تے میں علی چویاں۔ تے عزیزان من میاں صاحب دا قلم تڑپیا، آپ نے قلم اٹھایا تے لکھ دینے غالب شیر اللہ دا تے سونا بائی پاک نبی دا گنتی وچ نہ آوے ہرگز رتبہ شاہ علی دا، گنتی وچ نہ آوے ہرگز رتبہ شاہ علی دا۔